ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا وزير له لا مشير له لا مثل له ولا مثال له ولا مثيل له لا ضد له ولا ند له ولا نظير له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني فهما. أما بعد فإن خير الحديث كتاب الله
وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا. واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. وقال النبي صلى الله عليه وآله وسلم إن أبر البر أن يصل الرجل ود أبيه أو كما قال النبي صلى الله عليه وآله وسلم. حمد و ثنا، کبریائی، بڑائی، تسبیحات و تحلیلات، تمجیدات و تکبیرات، قولی، قلبی، فعلی اور ہمہ قسم دیاں عبادات اللہ سبحانہ و تعالی، اللہ رب العزت، اللہ جل جلالہ اما نوالہ دی ذات واسطے خاص نے، جو اکیلا ہی ساری کائنات دا داتا، حاجت روا، مشکل کشا، غوث اعظم، دستگیر، مختار کل اور غریب نواز. درود و سلام سارے نبیاں دے امام، مدینہ دے ماہ تمام، ہدایت دے سراج منیر، ساری کائنات دے مرشد اور پیر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ان گنت لا تعداد درود و سلام ہون آپ دی ذات اقدس تے، آپ دی ذات اطہر تے. محترم بزرگو، عزیز بھائیو، زمین و آسمان اندر موجود تمام مخلوقات سب دا حقیقی خالق اللہ سبحانہ و تعالی دی ذات ہے. اللہ رب العزت نے بے شمار مخلوقات اس جہان رنگ و بو اندر تخلیق فرمائیاں نے.
اور تمام مخلوقات کسی نے 18,000، کسی نے 14,000، کسی نے ایک روایت دے مطابق 70,000 تعداد لکھی یہ مخلوقات دی۔ اللہ سبحانہ و تعالی کتاب خدا قرآن مجید اندر ارشاد فرماندے نے وَمَا يَعْلَمُ جُنُودَ رَبِّكَ إِلَّا هُوَ، اللہ سبحانہ و تعالی ہی بہتر جاندا ہے اللہ دیاں مخلوقات کنیاں نے، اللہ دے لشکر کنے نے، اللہ رب العزت نے اس کائنات اندر کی کچھ پیدا فرمایا۔ تو الغرض لا تعداد مخلوقات نو پیدا فرمانا، انہاں نو رزق عطا کرنا، انتظام و انصرام چلانا، ایک اللہ رب العزت دی ذات گرامی نے یہ سارا نظام پیدا فرمایا، اور تمام مخلوقات دا سردار، سب تو اشرف، سب تو اعلیٰ، سب تو افضل اللہ سبحانہ و تعالی نے انسان نو بنایا ہے، اور ارشاد فرمایا ہے والتین والزیتون وطور سینین وَهَذَا الْبَلَدِ الْأَمِينِ لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ۔ فرمایا مینوں تین دی قسم، زیتون دی قسم، طور سینا دی قسم، حرمت والے عظمت والے شہر مکہ مکرمہ دی قسم، میں اللہ رب العزت نے انسان نو ساری کائنات وچوں افضل اور اشرف بنایا ہے۔ حقیقی داتا، حقیقی خالق، حقیقی معبود تمام لوگاں دا اللہ رب العزت، مگر انسان دے عدم تو وجود اندر لیاؤن دا ذریعہ، باعث، سبب اللہ تعالیٰ نے دو ہستیاں نو بنایا ہے، ایک مرد ہے، ایک عورت ہے، ایک مذکر ہے، ایک مؤنث ہے، ایک بڑی عظمت والا جنوں باپ دے نام تو یاد کیتا جاندا ہے، اور دوسری بڑی شفقت والی ہستی جنوں ماں دے نام تو یاد کیتا جاندا ہے۔ اللہ سبحانہ و تعالی نے خالق حقیقی ہون دے ناتے اے کتاب خدا قرآن مجید اندر پہلا حکم اپنی عبادت دا فرمایا ہے، اور ماں اور باپ جو ذریعہ، سبب اور باعث نے انسان دے عدم تو وجود دا، والدین، اپنی عبادت دے بعد دوسرا حکم اللہ تعالیٰ نے ماں باپ دی خدمت دا فرمایا ہے۔ پہلا حق اللہ دا، دوسرا حق والدین دا۔ اللہ رب العزت دی عبادت اندر کسے نو شریک نہیں کرنا، والدین دا اکرام، والدین دا احترام، تعظیم، توقیر، ادب، خدمت، حسن سلوک، سب تو زیادہ کائنات اندر اس چیز دے حقدار اللہ تعالیٰ نے والدین نو بنایا۔ اللہ سبحانہ و تعالی کتاب خدا قرآن مجید ارشاد فرما رہے نے، فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ فرمایا تواڈے رب نے فیصلہ کر لیا ہے اللہ دی عبادت کیتی جائے،
اللہ دی عبادت اندر کسے نو شریک نہیں کرنا۔ اللہ رب العزت ذات دے اعتبار نال، صفات دے اعتبار نال، اسماء دے اعتبار نال اللہ تعالی دی ذات دا کوئی شریک نہیں، او دی صفات دا کوئی شریک نہیں۔ اللہ دی عبادت اندر کائنات دا کوئی فرد و بشر شریک نہیں۔ اللہ رب العزت دی عبادت کرنی ہے، خالص رب دی عبادت کرنی ہے۔ اللہ دی عبادت اندر کسے نو شریک نہیں بنانا۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اللہ اپنی عبادت دے بعد فرماندے نے آسمان دی نیل کو چھت دے نیچے رب دی دھرتی تے دو ہستیاں نے، تیرے والدین، تیری ماں تے تیرا باپ، انہاں دی خدمت کرنی ہے، انہاں نال حسن سلوک کرنا ہے، انہاں نال ہر حال اندر اچھائی کرنی ہے، بلائی کرنی ہے، انہاں دے ادب اندر، تعظیم اندر، توقیر اندر، تکریم اندر کسے قسم دا فرق نہیں پانا۔ اللہ رب العزت نے پہلا حکم اپنی عبادت دا فرمایا ہے، دوسرا حکم والدین دی خدمت دا فرمایا ہے۔ اور امام الانبیاء سید الرسل حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے، فرمایا والدین دی خدمت کرو، برو آباءکم، اپنے باپ دی خدمت کرو، برو امہاتکم، اپنی ماما دی خدمت کرو، والدین دا اکرام تے احترام کرو۔ اللہ رب العزت نے والدین نو کائنات اندر اے مقام عطا فرمایا ہے، والدین دا اے مرتبہ ہے، والدین نو اللہ رب العزت نے اے شرف تے اعزاز عطا فرمایا ہے۔ والدین تیرے عدم تو وجود اندر لیاؤن دا ذریعہ تے سبب رب نے بنا دیتے نے، تینو پالے ہے، تینو جنم دیتا ہے، تینو پوشے ہے، تیری پرورش کیتی ہے، تیری تعلیم و تربیت دا انتظام کیتا ہے۔ جو بزرگ ہو گئے نے اللہ نے تینو طاقت ہمت عطا فرمائی ہے، ہن تیرا حق بند ہے اپنے والدین دی خدمت کرے، اور تیرا حق بند ہے اپنے والدین دا سہارا بنے۔ اللہ رب العزت دی عبادت دے بعد دوسرا حکم والدین دی خدمت ہے، جڑے حکم نو اج معاشرے نے اساں بھلا دیتا ہے۔ ساڑھے بہت زیادہ مسائل، بہت زیادہ انتشار، فساد اور معاشرے دے اندر خرابی دا ذریعہ تے باعث جڑی بات بنی ہے اوہ بڑیاں دا احترام نہ کرنا، والدین دی خدمت نہ کرنا۔ اور امام الانبیاء سید الرسل حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دا ارشاد گرامی ہے، فرمایا اِنَّا أَبَرَّ الْبِرِّ اَن يَصِلَ الرَّجُلَ وُدَّ أَبِيهِ۔ امام الانبیاء سید الرسل، سارے نبیان دے امام، سارے رسولان دے سردار، ختم نبوت دے تاجدار جناب محمد، محبت نال درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آپ دے صحابی نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما، امیر المومنین، خلیفۃ المسلمین، مراد نبوت حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے، مدینہ منورہ تو روانہ ہوئے نے۔ حدیث مبارکہ صحیح بخاری دی، جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ سفر تے جا رہے نے، نال غلام اپنی سواری تے سوار نے، زادے راہ نالے، غلام اپنی سواری تے سوارے، حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ زادے راہ، غلام، سفر جاری ہے، چل دیاں آپ گزر رہے نے، ایک بزرگ ویکھیا، ایک وڈیرا جہا بندہ ویکھیا، حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ قافلے نو روک لیا، آپ نے روک کے بابا جی نو سلام عرض کیتا ہے، انہاں نال مصافحہ فرمایا ہے، انہاں نال معانقہ کیتا ہے، انہاں بابا جی دے نال بڑی محبت دیاں باتاں کیتیاں نے۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ اپنی سواری، جناب حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ اپنی سواری
انہاں بابا جی نو پیش کر دیتی ہے۔ بابا جی گرمی دا موسم ہے، آسمان دا سورج اگ برسا رہا ہے، سفر ہے، اے سواری لے لو، سر تے کپڑا آسمان دی دھوپ کولوں، آسمان دے سورج دی شدت کولوں بچن واسطے سر تے پگ بنی ہے۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نے ایک کپڑا اتارے ہے، انہاں بزرگاں دے سر تے رکھ دیتا ہے۔ بابا جی اے پگ بن لو، سواری لے لو، سواری پیش کر دیتی، سر دی پگ پیش کر دیتی، زادے راہ پیش کر دیتا ہے تے بابا جی نو بڑے اکرام احترام نال روانہ کیتا ہے۔ غلام کہندا ہے اے عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ امیر المومنین دے لختے جگر جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے نور نظر، اے بابا جی ایس نال دے پنڈ دے رہن والے، دیہات دے رہن والے ایک بدوی شخص نے تسی تھوڑا جیا انہاں نال نیکی تے احسان کر دے، راضی ہو جاندے، تساں اپنا ساز و سامان بھی پیش کر دیتا ہے، سر دی پگ پیش کر دیتی ہے، اپنی سواری پیش کر دیتی ہے۔ اینا اکرام، اینا احترام، اینا زیادہ اینا نال اچھائی تے نیکی، اے دا سبب کی ہے؟ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے فرمایا سرور کائنات علیہ السلام امام الانبیاء سید الرسل سارے نبیاں دے سردار محبوب پروردگار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا میرے سامنے سرکار دی حدیث مبارک ہے، آپ دا فرمان میرے سامنے میں سرور کائنات فرمایا کر دے سن ان ابر البر ان یصل الرجل ود ابیہ، سرکار دا ارشاد گرامی ہے لوگوں نیکیاں وچوں سب تو بڑی نیکی، اچھائیاں وچوں بہت بڑی اچھائی اور بلائیاں وچوں بہت بڑی بلائی ہے وے جدے نال تواڈے باپ دا تعلق ہے، والدین دا احترام دا رشتہ ہے، والدین دے رشتہ دار نے، والدین دے احباب نے، محبت کرن والے دوست یا تیری ماں نال محبت کرن والیاں سہیلیاں نے، اپنے ماں باپ دے محبت دے رشتیاں دا اکرام کر، اللہ سبحانہ و تعالی تینوں والدین دی خدمت دا اجر و ثواب عطا فرما دیں گے۔ فرمایا میں سواری اس واسطے پیش کیتی ہے، سر دی پگ اس واسطے پیش کر دیتی ہے، یہ جڑا بابا تینوں معمولی نظر آ رہا ہے، دیہاتی نظر آ رہا ہے، جڑا بابا تینوں بڑا کمزور تے ماڑا نظر آ رہا ہے، یہ عام آدمی نہیں، مراد نبوت جناب عمر میرے والد گرامی دا قریبی دوست، باپ دے دوست دا انہا اکرام ہے، باپ نال محبت کرن والی ہستی دا اینا احترام ہے تے حقیقی باپ دی عظمت دا کی عالم ہوئے گا۔ سرور کائنات فرماندے نے برو آباءکم، اپنے باپ نال نیکی کرو، اپنے باپ نال احسان کرو۔ بعض بدبخت ایسے ہوندے نے اللہ رب العزت نے تعلیم دیتی ہے، عزت دیتی ہے، شہرت دیتی ہے، دولت دیتی ہے، باپ ڈیرا ہو گیا، بزرگ ہے، تھوڑا پڑھیا ہے تے کہندے نے میرے باپ اندر اے کمی ہے، میرے باپ اندر اے کمزوری ہے، میرے باپ اندر اچھائی والی بات کیڑی ہے۔ سرور کائنات علیہ السلام دا ارشاد گرامی یاد رکھیا کرو برو آباءکم، اپنے باپ نال نیکی کرو، اپنے باپ نال احسان کرو، اپنے باپ دا ادب تے احترام کرو، اپنے باپ نال حسن سلوک نال پیش آؤ۔ برو آباءکم، تیرے باپ دی سب تو بڑی خوبی ہے وے رب نے انہوں تیرا باپ بنا دیتا۔ آج تیری عزت، تیری تعلیم، تیری شہرت، تیری ڈگری، تیرا ڈپلومہ، تیری سیاست، تیرے مفادات اگر باپ نہ ہوندا تے دنیا تے کس طرح تو آ سکدا سن؟ تیرے تے دنیا تے اون دا ذریعہ رب نے تیرے باپ نو بنایا ہے، تیری ماں نو بنایا ہے، تے جڑے ذریعہ نے تیرے دنیا تے اون دا انہاں دیاں کمیاں، انہاں دیاں کمزوریاں، انہاں دی کم علمی تے تان کرنا تیرے باپ دی سب تو بڑی خوبی اور سب تو بڑی صفت ہے رب نے اس بزرگ نو تیرا باپ بنا دیتا۔ اللہ رب العزت والدین دی خدمت دی توفیق عطا فرمائے۔ امام الانبیاء سید الرسل حضرت محمد مصطفیٰ
صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی ہے، فرمایا جڑا بندہ اپنے باپ دے علاوہ اپنے آپ نو کسے ہور نال منسوب کردا ہے، اللہ نے عزت دے دیتی ہے، دولت دے دیتی ہے، شہرت دے دیتی ہے، پنڈ وچوں شہر شفٹ ہو گیا، شہر وچوں بڑے شہر چلا گیا، پنڈ دے اندر برادری فلاں، باپ فلاں، دادا فلاں، بڑے شہر اندر چلا گیا ہے، کوئی یہ آباؤ اجداد نو نہیں جاندا، برادری تبدیل کر لیندا ہے، اپنے باپ دے علاوہ کسے ہور وال نسبت کردا ہے۔ سرور کائنات فرماندے نے جڑا بندہ ایسا کرے گا فَعَلَيْهِ لَعْنَةُ اللَّهِ وَالْمَلَائِكَةِ وَالنَّاسِ اجمعین، اپنے باپ نو چھوڑ کے کسے ہور وال نسبت کرن والا، اپنی ذات برادری تبدیل کرن والا، جگاں دے پیر فرماندے نے او دیتے اللہ دی لعنت، اللہ دے فرشتیاں دی لعنت، جہان دے سارے لوگاں دی لعنت۔ اللہ رب العزت سانو والدین دی خدمت دی توفیق عطا فرمائے، بڑا احترام ہے ماں دا، بڑا مرتبہ ہے والدہ محترمہ دا، مگر باپ دا مقام کی ہے؟ امام الانبیاء سید الرسل جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ ارشاد فرماندے نے، فرمایا دنیا دے لوگو اللہ رب العزت نے باپ نو اے مقام عطا فرمایا جے، باپ نو رب نے مرتبہ عطا فرمایا ہے۔ سرور کائنات علیہ السلام دا ارشاد گرامی فرمایا اللہ رب العزت نے جنت دے 8 دروازے بنائے نے، الوالد اوسط باب من ابواب الجنہ، اللہ تعالیٰ نے تیرے باپ نو جنت دا درمیانہ دروازہ بنا دیتا ہے، جنت دا وسطی دروازہ بنا دیتا ہے۔ الوالد اوسط باب من ابواب الجنہ، جیڑا چاہندہ ہے اللہ دا دروازہ سلامت رکھے، جیڑا چاہندہ ہے اللہ نو جنت دے دروازے دا داخلہ عطا کر دے، رب دی زمین تے رہ کے اپنے باپ دی خدمت کر، باپ نال حسن سلوک کر، اپنے باپ نال نیکی کر، تو دنیا تے باپ نال نیکی کریں گا اللہ تیرے واسطے جنت دے دروازیاں نو کھول دیں گے۔ باپ کون ہے؟ ماں کون ہے؟ جگہ دے پی رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آج ساڑھے بہت سارے مسائل اس واسطے نے کہ سانو گھر دے اندر باپ دی شکل اندر اپنا پیر نظر نہیں آندا، ماں دی شکل اندر اپنا مرشد نظر نہیں آندا، سانو دور دراز دے آستانے نظر آؤنگے، بڑے بڑے بزرگ نظر آؤنگے، امام الانبیاء سید الرسل حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ در ارشاد گرامی ہے، سرور کائنات فرماندے نے فرمایا 3 قسم دے لوگ نے اللہ رب العزت انہاں دی دعا نو رد نہیں جے کردا، اللہ 3 قسم دے لوگاں دی دعا نو اپنی رحمت فرما کے قبول کر لیندہ ہے۔ اللہ دے پیارے حبیب علیہ السلام او کون لوگ نے؟ فرمایا دعوت الوالد لے والدہ ہی، باپ ہاتھ اٹھا کے اپنے بیٹے لئی دعا کرے، اللہ تعالیٰ باپ دے اٹھے ہوئے ہتھانو رد نہیں جے کردا۔ وہ اپنے باپ دے قدم دباؤ، نوجوانوں اپنے باپ دی خدمت کرو، اپنی ماں دی خدمت کرو، اپنے باپ کو دعا کرواؤ، والدہ محترمہ کو دعا کرواؤ۔ زمانے دے ولیاں دی دعا ایک پلڑے اندر، تیرے کلے باپ دی دعا دوسرے پلڑے دے اندر، زمانے دے ولی مل کے تیرے باپ دی دعا دا جوڑ نہیں ہو سکتا۔ اللہ رب العزت والدین دی خدمت دی توفیق عطا فرمائے، اللہ باپ دی خدمت دی توفیق عطا فرمائے۔ معروف حدیث ہے الجنت تحت اقدام الامہات، اللہ نے جنت واڑی ماں دے پیران تھلے رکھی ہے۔ سرور کائنات دی ایک اور حدیث سن لو، ماں دا بھی بڑا احترام ہے مگر باپ دا احترام، باپ دا رشتہ کائنات اندر رب نے دوسرا بنایا ہی کوئی نہیں، جویں او دی ربوبیت اندر کائنات دا کوئی فرد و بشر شریک نہیں، تیرے اب دی ابوبیت اندر دنیا دا کوئی فرد و بشر شریک نہیں۔ اپنے باپ نال کوئی کسے نو شریک کرے گا حرام زادہ
کہلوائے گا رب دی ربوبیت کسے نو شریک کرے گا مشرک تے کافر کہلائے گا اللہ دے رب ہون اندر کائنات دا کوئی فرد و بشر شریک نہیں تے تیرے باپ دے اب ہون اندر بھی کوئی شریک باپ کون ہے امام الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے اپنے باپ دی خدمت کرو اپنی ماں دی خدمت کرو حدیث مبارکہ سماعت فرما لو ان الجنت تحت ارجلہما رب نے تواڈی جنت تواڈے باپ تے ماں دے قدماں تھلے رکھی ہے اے حدیث بھی یاد کرو تے اگے بیان کرو جویں ماں دا حق ہے اسی طرح باپ دا حق ہے اور جڑا باپ دا اکرام کردا ہے باپ دا احترام کردا ہے کبریائی دی قسم جے رب انہوں زمانے اندر کدے رسوا نہیں کردا باپ دا اکرام کی ہے باپ دا احترام کی ہے کتاب خدا قرآن مجید جمعہ دا وقت بڑا تھوڑا ہوندا ہے وگرنہ میں تفصیل نال بیان کردا اللہ دے پیغمبر نے اے رب دے اول العظم پیغمبر نے رب نے انہوں اپنا خلیل بنایا ہے اے جد الانبیاء نے حضرت ابراہیم علیہ السلام اللہ رب العزت نے جنہ دے بارے کتاب خدا قرآن مجید اندر ارشاد فرمایا ہے وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا کائنات دے لوگو رب نے ابراہیم نو اپنا دوست بنا لیا حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ نال ہم کلام نے باپ کون ہے باپ مشرک ہے باپ کافر ہے باپ بت فروش ہے باپ بت تراش کے بتانو فروخت کرنے والا بتان دی عبادت کرنے والا بتان دی دکانداری کرنے والا تے رب نے بت فروش دے گھر دے اندر بت شکن ابراہیم پیدا فرما دیتا تے ابراہیم علیہ السلام اپنے باپ نال ہم کلام نے اللہ دا قرآن 16واں پارہ سورہ مریم فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عنك شيئا يا أبت إني قد جاءني من العلم ما لم يأتك فاتبعني أهدك صراطا سويا يا أبت لا تعبد الشيطان إن الشيطان كان للرحمن عصيا يا أبت إني أخاف أن يمسك عذاب من الرحمن فتكون للشيطان وليا فرمایا میرے حبیب سارے نبیان دے سردار محبوب پروردگار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی امت دے لوگاں دے سامنے اپنے اصحاب دے سامنے ساڑھے پیغمبر ساڑھے دوست ساڑھے خلیل جناب ابراہیم دا ذکر کر دیو ابراہیم ساڑھے صدیق نبی نے ابراہیم رب فرماندے نے میرا خلیل تے میرا دوست تے اپنے باپ نال ابراہیم علیہ السلام مخاطب نے کی کہندے نے یا ابت اے میرے ابا جی باپ مشرک ہے باپ کافر ہے باپ بت فروش ہے تے اللہ دا خلیل باپ دی توہین پھر بھی یا آبات اینا پیارا لفظ اینا سونا لفظ اینا مٹھا لفظ یا آبات اے میرے پیارے ابا جان اے میرے والد محترم اے میرے ابا جی یا آبات لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا ابا جی اینا بتاں دی پوجا نہ کرو اینا دی عبادت نہ کرو نہ نفع
دے مالک نے نہ نقصان دے مالک نے، ایک رب دی عبادت کرو جیڑا ساری کائنات دا خالق مالک تے رازق ہے، نفع دا مالک ہے، نقصان دا مالک ہے۔ یا ابت انی قد جاءنی من العلم یا ابت لا تعبد الشیطان یا ابت انی اخاف ان یمسک۔ حضرت ابراہیم علیہ السلام بار بار فرما رہے نے، اے میرے ابا جی، اے میرے والد محترم، اے میرے پیارے ابا جان۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ دے سامنے توحید دا واز کیتا ہے، بار بار فرمایا ابا جان، ابا جی، پیارے والد محترم۔ تے حضرت ابراہیم علیہ السلام نو باپ آزر جواب دیندا ہے، کہندا قال اراغب انت عن الہتی یا ابراہیم لئن لم تنتہی لارجمنک وہجرنی ملیا۔ ابراہیم ایک رب دی دعوت تو باز آ جا، رب دی توحید دی دعوت تو رک جا، باز نہیں آئے گا، میں تینوں مار مار کے رجم کر دیاں گا، اپنے گھروں کٹ دیاں گا، دیش نکالا دے دیاں گا۔ باپ نو ابا جی کہہ کے مخاطب کر رہے نے، تے باپ دھمکیاں دے رہے ہیں، قتل دیاں، گھروں کڈن دیاں، دیش نکالا دین دیاں۔ واہ خلیل تیری عظمت تو صدقے، اللہ نے تینوں ایویں خلیل نہیں بنایا، رب نے تینوں ایویں جد الانبیاء نہیں بنایا، رب نے سرور کائنات دا جد توانوں کیا ایویں نہیں بنا دیتا، رب نے عظمتاں ایویں عطا نہیں کیتیاں۔ انہاں دھمکیاں دے جواب اندر، قتل دے جواب اندر، رجم کرن دے جواب اندر، گھروں کڈن دے جواب اندر رب دا خلیل کی کہندا ہے قال سلام علیکا۔ ابا جی تواڈے تے سلامتی ہوئے، اللہ تواڈے تے رحم فرمائے۔ قال سلام علیکا ساستغفر لک ربی انہ کان بی حفیا۔ ابا جی میں تواڈے واسطے سلامتی دی دعا کرنا، تسی جو مرضی کہہ لو، رب نے تانوں میرا باپ بنایا ہے، بڑی عظمت عطا فرمائی ہے، میں گستاخی نہیں کراں گا، جواب نہیں دیاں گا۔ سرور کائنات علیہ السلام دے جد امجد حضرت ابراہیم علیہ السلام کہندے نے ساستغفر لک ربی، اے ابا جی مینوں کڈن دی ضرورت نہیں، میں چلا جانا، جب تک زندہ رہاں گا ابا جان میں تواڈے واسطے بخشش دی دعا کردا ہی رہاں گا۔ اے ساڈے واسطے آئیڈیل ہے ہستیاں نے۔ اللہ رب العزت نے ویکھو مقام کنا عطا کیتا ہے، اور باپ دی خدمت، ماں دی خدمت، والدین نال حسن سلوک ایسی نیکی ہے جدا بدلہ رب ادھار نہیں جے کردہ دنیا تے دے دیندا ہے، جیسا کرو گے ویسا بھرو گے۔ اگر گھر دے اندر بیٹی بیٹا کسی معاملے دے اندر تلخ ہو جائے، بات دا جواب دے تے اودے تے جبر کرنا، تشدد کرنا، انہوں مارنا، گھروں کڈنا، یہ ساری چیزاں تو پہلا بیٹھ کے سوچیا کر، اپنے گرے بان اندر جھانک کے۔ آج میرا بیٹا میرے سامنے بولدا پیا، کتے بچپن اندر اپنے باپ دے سامنے میں تے نہیں سا بولیا، ہو ہی نہیں سکدا۔ جڑا باپ دی خدمت کرن والا ہوئے، باپ دا احترام کرن والا ہوئے، باپ دی عزت کرن والا ہوئے، باپ نال حسن سلوک کرن والا ہوئے، تو دی اولاد ساری زندگی دے سامنے نگاہ اٹھا کے ویکھ لے، ہو نہیں سکتا۔ اللہ دے خلیل حضرت ابراہیم علیہ السلام، یا ابت، اے میرے ابا جی، اے میرے ابا جان، رب دنیا دے بدلہ عطا کردہ ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دی عمر مبارک 86 سال ہے، تے اللہ رب العزت دی مرضی اللہ نے اولاد عطا نہیں کی تھی۔ اولاد دا خزانہ کدے کو لے؟ اللہ رب العزت کو لے۔ اللہ دے علاوہ کوئی بیٹا نہیں دے سکتا، بیٹی نہیں دے سکتا، نفع نہیں دے سکتا، نقصان نہیں دے سکتا۔ تے اللہ دے خلیل کہندے نے رب ہب لی من الصالحین،
اللہ صالح بیٹا عطا کر دے۔ امام الانبیاء سید الرسل حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم گھر دے اندر تشریف فرمانے۔ ام المومنین صدیقہ کائنات سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ ایک چھوٹا جہا بچہ گھر دے اندر آیا ہے۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ نے ادنو جناب بہترین کپڑے پہنائے نے، ایدے اللہ رب العزت دے پیغمبر دی زوجہ محترمہ صدیقہ کائنات اچھا لباس پہنا دیتا ہے تے اے دے والان دے اندر کنگی کر دیتی ہے، اکھاں اندر کاجل پا دیتا ہے۔ معصوم تے چھوٹا جہا بچہ ہے، اینو گودی اندر پایا ہے، محبت کر رہیاں نے، پیار کر رہیاں نے۔ سرور کائنات علیہ السلام نے نگاہ اٹھا کے ویکھیا ہے، فرمایا عائشہ کی ماجرا ہے؟ سیدہ فرماندیاں نے اللہ دے پیارے حبیب علیہ السلام میرا بھی دل چاہندا سی اللہ اولاد عطا کردا، مٹھا میوہ عطا کردا، میں بیٹے نال محبت کر دی، بیٹے دیاں اکھاں جل کاجل پاندی، اپنے بیٹے دیاں زلفاں سنوار دی، اپنے بچیاں نال محبت تے پیار کر دی۔ اللہ دے پیغمبر رب دیاں مرضیاں نے اللہ نے اولاد نال نہیں نوازیا تے سرور کائنات فرماندے نے رحمت للعالمین پیغمبر فرماندے نے سارے نبیاں دے سردار پیغمبر فرماندے نے عائشہ تیری خواہش اپنی جگہ تے مگر ایک خزانے میرے کول نہیں عرشاں دے رب کول نے۔ کون دیندا ہے؟ اولاد دین والا کون ہے؟ تیاں دے وے پت دے وے اس دی رضا او کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا۔ تیاں دے وے پت دے وے اس دی رضا او کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا۔ اور چھاڑ دے تو شرک والے بول بولنے سارے اختیار میرے اللہ کول نے۔ حضرت ابراہیم علیہ السلام کہندے نے رب حبلی من الصالحین، اللہ 86 سال دی عمر ہے ہن تے میں بڑھاپے نو پہنچ گیا، اولاد کوئی نہیں، اپنی رحمت فرما دے۔ تے اللہ رب العزت نے اپنے خلیل دی نیڑے ہو کے سنیے، اللہ رب العزت ارشاد فرماندے نے فرمایا فبشرناہ بغلام حلیم، فرمایا جبریل جلدی جاؤ جا کے خوشخبری دیو ابراہیم اسی تانوں بیٹا عطا فرما دیاں گے۔ اللہ نے بیٹا عطا کر دیتا ہے، نام اسماعیل رکھے ہے۔ اسماعیل دی عمر 13 سال ہے، حضرت ابراہیم دی عمر 99 سال ہے۔ تے اللہ رب العزت دا قرآن کہندا ہے فرمایا فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے میرے بیٹا میں خواب اندر ویکھیا ہے تینوں زمین تے لٹایا ہے، تیرے گلے تے میں چھری چلا رہا تینوں ذبح کر رہے ہیں، تیرا کی خیال ہے؟ مشورہ دے، رائے دے، اپنی سوچ تے فکر دا اظہار کر دینا۔ تے اللہ دے خلیل اپنے باپ دا اکرام کیتا ہے، کی کیا سی؟ یا آباتے، لفظ یاد کرو، یا آباتے، اے میرے پیارے ابا جی۔ تے بیٹا کہندا ہے یا آباتے، خلیل نے یا آباتے کیا ہے، تذبی یا آباتے کہہ رہے ہیں، نیکی کیتی ہے پتر نیکی کر رہے ہیں، ادب کیتا ہے بیٹا ادب کر رہے ہیں، اپنے باپ دا احترام کیتا ہے بیٹا احترام کر رہے ہیں۔ یا آباتے فعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ اے ابا جی، اے پیارے ابا جان، جو رب دا حکم ہے او دی تعمیل کرو۔ اللہ نے ذبح کرن دا حکم دیتا ہے، میرے گلے تے چھری چلا دیو، ستجدنی انشاء اللہ من الصابرین۔ اگر میرے رب نے چاہیا تے مینوں صبر کرن والیاں وچوں پاؤ گے۔ کیسی تربیت ہے، یہ نہیں کیا میں صبر کراں گا، ابا جی جو رب دا حکم عمل کرو، میں ہر حال دے اندر ثابت قدم رہاں گا۔
اپنی وڈیائی نہیں کیتی، تکبر نہیں کیتا، گمنڈ نہیں کیتا، غرور نہیں کیتا، بڑی باز زبان تو نہیں کہی، بلکہ عاجزی نال انکساری نال کہندے نے ستجدنی انشاء اللہ من الصابرین۔ صبر دی توفیق کون دیندا ہے؟ فرمایا اگر میرے اللہ نے چاہیا، اگر اللہ دی مرضی تے منشا شامل ہوئی، اللہ دی مشیت شامل ہوئی تے انشاءاللہ مینوں اونا وچوں پاؤ گے جڑے میرے تو پہلا صبر دیاں داشتانہ رقم کر گئے نے۔ پہلیاں دی نفی نہیں کیتی، انہاں دی عظمت نو بلند کیتا ہے کہ وہ بڑے مقام والے نے، بڑے احترام والے نے۔ جس طرح انہاں صبر کیتا ہے، انشاءاللہ منو صبر کرنے والے وچوں پاؤ گے۔ اللہ سبحانہ ہوا تعالی سانو عاجزی اور انکساری اختیار کرن دی توفیق عطا فرمائے۔ اسی آکڑ ہی نہیں چھڑ دے، استغفر اللہ معاذ اللہ۔ اللہ فرماندے نے لا تمش فی الارض مرحا، اوے اکڑ کے نہ چلیا کر، تیرے چلن نال، تیرے تکبر تے غرور نال تو زمین نو پھاڑ نہیں سکدا، آسمان نو پہنچ نہیں سکدا۔ اس طرح آکڑیا نہ کر، الف آکڑاں چھڑ کے نرم ہو جا، آکڑ نال بندے گناہگار بن دے۔ اے الف آکڑاں چھڑ کے نرم ہو جا، آکڑ نال بندے گناہگار بن دے۔ صرف گناہگار ہی نہیں بلکہ خاص شیطان دے یار بن دے۔ اے آکڑ چھڑ جدوں لویا نرم ہویا، تدوں اس تھی سب ہتھیار بن دے۔ اللہ دتیا خودی خار کر دی، نال عاجزی کم ہزار بن دے۔ اللہ عاجزی کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ دے خلیل کہندے نے ماذا ترا، بیٹا تیرا کی خیال ہے؟ تے بیٹا کہندا ہے یا اباتی فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ باپ دا اکرام کیتا ہے تے حضرت ابراہیم دا پتر جناب ابراہیم دا ابا جی کیا ہے تے پتر ابا جی کہہ رہے ہیں جیسا کرو گے ویسا بھرو گے۔ جڑا باپ دی عزت کرنے والا ہے، باپ دا احترام کرنے والا ہے، ہو نہیں سکتا دی اولاد کدے گستاخ ہو جائے۔ 5 بیٹے نے تے باپ بزرگ ہے، آخری عمر ہے، تے کہندے نے باپ ہر گل تے روک دے، ہر گل تے سانو ٹوک دے، تے اس طرح کرو باپ نو دریا برد کر دئیے۔ استغفر اللہ معاذ اللہ ثم معاذ اللہ۔ باپ نو اٹھایا ہے، دریا دے کنارے لے گئے نے، تے کپڑے دے اندر باپ نو لٹا کے ہلارا دے کے دریا چھٹن لگے نے۔ تے باپ کہندا ہے ویندا ہے پیا سارا منظر، کہندا ہے پتر ایتھے نہ سٹیو، اے تے او جگہ جتھے میں اپنے باپ نو روڑیا سی۔ اللہ رب العزت ماں باپ دی خدمت دی، والدین دے احترام دی توفیق عطا فرمائے۔ جو انسان کرے گا اپنے والدین نال خدمت کرو، تواڈی اولاد فرما بردار ہوئے گی۔ ماں باپ دے سامنے نگاہ نہ اٹھاؤ، اللہ رب العزت تواڈے اولاد دی نگاہ تواڈے سامنے جھکا دے گا۔ اور سرور کائنات دے منبر نو گواہ بنا کے کہنا جڑا ماں باپ دا احترام کرنے والا ہے، حیا کرنے والا ہے، ادب کرنے والا ہے، تعظیم اور توقیر کرنے والا ہے، اپنے باپ دی تکریم کرنے والا ہے، جڑا باپ دے سامنے نگاہاں جھکا لیندا ہے، باپ دی گل دا جواب نہیں دیندا، اللہ سارے زمانے دیاں نظراں او دے سامنے جھکا دیندا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام بیٹے نو ذبح کر رہے نے، تے بیٹا کیڑا ہے یا آباتے، اے میرے پیارے ابا جان، اے میرے ابا جی، اے باپ دا فرما بردار ہے۔ تے اللہ رب العزت نے باپ دے فرما بردار نو چھری تھلیوں بچایا ہے۔ اللہ نے آسمان تو دمبا بھیجیا ہے، ذبح ہو گیا۔ حضرت ابراہیم کھڑے نے، اللہ فرماندے نے قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین۔ فرمایا ابراہیم تینوں مبارک ہوئے، تو تے اپنی خواب نو سچیاں کر وکھایا ہے۔ تے حضرت ابراہیم علیہ السلام اساں تواڈے بیٹے اسماعیل نو بچا لیا ہے۔
اے باپ دا فرما بردار ہے، رب نے چھری تھلیوں بچایا ہے، نہ صرف زندگی عطا کیتی ہے بلکہ سارے نبیاں دے سردار جناب محمد مصطفیٰ دا باپ بنا دیتا ہے۔ حضرت اسماعیل علیہ السلام دی اولاد وچوں سرور کائنات علیہ السلام تک اور کوئی نبی نہیں آیا، اور کوئی رسول نہیں آیا، اور کوئی پیغمبر نہیں آیا۔ حضرت اسماعیل علیہ السلام دی اولاد وچوں اللہ نے ایک کوئی نبی بنایا ہے، تو اس نبی نو صرف نبی نہیں بنایا، سارے نبیاں دا سردار بنا دیتا ہے۔ میرا نبی اماماں دا میم ورے درود سلاماں دا، میرا نبی امام حضرت اسماعیل دی اولاد وچوں حضرت اسماعیل نے باپ دی فرما برداری کیتی ہے، اللہ نے صلح کی دیتا ہے، سرور کائنات نو انہاں دی اولاد وچوں پیدا کر دیتا ہے۔ بنی اسرائیل دی بڑی خواہش سی آخری نبی ساڈے وچوں ہوئے، اللہ نے فرمایا جیڑا باپ دی چھری تھلے تابعداری تے فرما برداری کرنے والا ہے انہوں عظمت عطا کراں گا، ختم نبوت دا تاجدار او دی اولاد وچوں پیدا فرما دیاں گا۔ اور میرا نبی اماماں دا میم ورے درود سلاماں دا، میں غلام ہاں آقا دے غلاماں دا، سر سجدہ شفقت سرائے میرے ویر مسافر، سوچ ذرا اس جگ دا اکو پھیرائے، ایتھوں نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر لمبے رائے، جے آقا دا ساتھ نصیب ہووے، جے سونے دا ساتھ نصیب ہووے، پیر چومدا کول غریب ہووے، پھر جنی می حشر محیب ہووے، خوشیوں چمکے میرا چہرائے میرے ویر مسافر، سوچ ذرا اس جگ دا اکو پھیرائے، ایتھوں نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر لمبے رائے۔ برو آباءکم، اپنے باپ نال نیکی کرو، اچھائی کرو، اپنے باپ دا ہمیشہ حیا کرو، تے جنہیں باپ دا حیا نہیں کیتا، باپ دا گستاخ ہے، باپ دا نافرمان ہے، اپنے باپ دی تابعداری اور فرما برداری اندر جنہیں فرق پایا ہے نبی زادہ ہے، تے اللہ سبحانہ و تعالیٰ نے انہوں کائنات دے اندر کس طرح ساڑھے واسطے عبرت دا نشان بنا دیتا ہے۔ اللہ دے نبی نے، رب دے پیغمبر نے، اولو العظم رسول نے نام حضرت نوح علیہ السلام، حضرت نوح علیہ السلام رب دی توحید دا آواز کیتا ہے، قوم نے نہیں منیا، قوم نے کیا جو کرنا ہی کر لے، استغفر اللہ معاذ اللہ، بد دعا کیتی، عذاب آیا، ہر پاسے سیلاب ہے۔ حضرت نوح علیہ السلام رب دے حکم نال کشتی بنائی ہے، کشتی اندر سوار نے، یہ کلمہ پڑھن والے مومنین نال کشتی اندر سوار نے، ویکھیا ہر پاسے پانی ہے، دنیا غرق ہو رہی ہے، ڈوبدی پئی ہے، تے حضرت نوح علیہ السلام دا بیٹا سامنے کنان ہے، ادھر پانی دی ٹھال آ رہی ہے، فرمایا یا بنی ارکب معنا، اے پترا آ جا میری کشتی اندر سوار ہو جا، پانی کولوں بچ جا، سیلاب کولوں بچ جا۔ حضرت نوح علیہ السلام کہندے نے یا بنی ارکب معنا ولا تکن من الکافرین، میرے نال سوار ہو جا۔ تے حضرت نوح علیہ السلام نو بیٹا کی کہندا ہے کالا ساوی الی جبل یعصمنی من الماء، کالا لا عاصم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہم الموج فکان من المغرقین۔ حضرت نوح علیہ السلام کہندے نے بیٹا آ جا، تے کنان کہندا ہے نہیں، میں درخت تے چڑھ جاؤں گا، پہاڑ تے چڑھ جاؤں گا، میرا سیلاب کوئی نہیں بگاڑ سکتا۔ فرمایا بیٹا آج رب دے عذاب تو کوئی نہیں بچ سکے گا، اوہی بچے گا جنہوں میرا رب بچائے گا، کشتی اندر سوار ہو جا۔ تے بیٹے نے باپ دی منی، کنان نے نہیں منی۔ حضرت نوح علیہ السلام نے ویکھیا
پانی دا بہت زیادہ سیلاب ہے، بڑیاں بڑیاں ٹھلاں آ رہی نے، حضرت نوح علیہ السلام دیاں اکھاں دے سامنے جناب پانی دی بہت بڑی لہر آئی ہے۔ اللہ دا قرآن کہندا ہے وَحَالَ بَيْنَهُمَا الْمَوْجُ فَكَانَ مِنَ الْمُغْرَقِينَ۔ باپ دا گستاخ ہے، رب نے ایک لمحے دے اندر پانی دے اندر غرق کر دیتا۔ تے حضرت نوح علیہ السلام کہندے نے اے مولا کریم ان بنی من اہلی، اے میرا پتر ہے، بیٹا ہے، حقیقی بیٹا ہے، سلوی بیٹا ہے، اللہ تیرا وعدہ سی تیرے اہل نو بچا لواں گا، اے میرا اہل ہے، ان بنی من اہلی، میرا حقیقی تے سلوی بیٹا۔ تے اللہ رب العزت فرماندے نے اے میرے نو پیغمبر انہو لیس من اہلکا انہو عمل غیر صالح، اے میرے نو پیغمبر اے تیرا بھی گستاخ ہے، ساڈا بھی نافرمان ہے، اساں دا نام تیرے اہل وچوں ویسے ہی ختم کر دیتا۔ اے دے باپ دا گستاخ ایک لمحے دے اندر رب نے غرق کر دیتا ہے۔ تے جڑی بات تو باپ منع کردا ہے، وڈے منع کردے نے، او دے اندر ہمیشہ اولاد دی خیر ہویا کر دی ہے۔ اللہ رب العزت سانو والدین دی خدمت دی توفیق عطا فرمائے۔ بات بڑی لمبی، اللہ دے قرآن دے اندر کئی واقعات نے۔ حضرت ابراہیم علیہ السلام دے دوسرے بیٹے حضرت اسحاق علیہ السلام، انہاں دا بیٹا حضرت یعقوب علیہ السلام، اگے انہاں دے لختے جگر حضرت یوسف علیہ السلام، تے اللہ رب العزت نے مقام کی عطا فرمایا ہے۔ حضرت یوسف آپ نبی نے، باپ نبی ہے، دادا نبی ہے، پردادا نبی ہے۔ حضرت یوسف دی اولاد اندر اگے پھر ہزاراں نبی نے، بنی اسرائیل وچ اللہ نے بڑے انبیاء بھیجے نے۔ حضرت یوسف علیہ السلام اپنے باپ نو کہندے نے یا آبات، اے لفظ یاد رکھو، یا آبات۔ حضرت ابراہیم نے کی کیا ہے؟ یا آبات۔ اسماعیل نے جواب کی دیتا ہے یا باتے۔ حضرت یوسف باپ نو کی کہہ رہے ہیں یا آباتے، اے میرے ابا جی میں ویکھے ہے آسمان دے 11 ستارے چند سورج میرے سامنے سجدہ کر رہے ہیں، تے باپ کہندا ہے لا تک رؤیاک علی اخواتک، بیٹا اے خواب اپنے بھائیاں دے سامنے بیان نہ کریں۔ بھائیاں نے حسد کیتا، دشمنی کیتی، حضرت یوسف علیہ السلام نو کھوہ وچ سٹیا، وکدے وکاندے منڈیاں دے اندر مصر اندر پہنچے۔ بھائیاں نے کیا نام مٹ جائے گا، ختم ہو جائے گا، چرچا ختم ہو جائے گا، کوئی ذکر نہیں کرے گا۔ تے باپ نو ابا جی کہن والا، باپ دی خدمت کرن والا، باپ نال محبت نال پیش ہون والا حضرت یوسف علیہ السلام رب نے کھوہ وچوں کڈیا ہے، اللہ رب العزت نے جیل وچوں کڈیا ہے، تے باپ دے فرما بردار نو رب نے مصر دا تخت عطا کر دتا۔ اللہ سبحانہ و تعالی ساڑیاں اولاداں نو فرما برداری دی توفیق عطا فرمائے۔ اللہ سانو والدین دی فرما برداری دی توفیق عطا فرمائے۔ یقین جانو اسی مسائل دا شکار اس واسطے ہیں، اسی گھر دے اس مرشد تے پیر دی عزت نہیں کردے، احترام نہیں کردے، اپنے باپ دے مقام نو نہیں سمجھدے۔ اپنے باپ دے مقام نو سمجھو، باپ دا اکرام تے احترام کرو، دنیا تہاڈا اکرام تے احترام کرے گی۔ اللہ سبحانہ و تعالی کائنات دے اندر عزت بھی دے گا، شہرت بھی دے گا، دولت بھی دے گا، جو منگے گا اللہ عطا کرے گا۔ شرط وے والدین دی خدمت تو کر، والدین دے سامنے اللہ رب العزت فرماندے نے اپنی نگاہاں تو جھکا لے، کائنات دیاں نگاہاں تیرے سامنے رب جھکا دے گا۔ اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔